محمد اکلی دی گئی بے ہر غریب دی دنیا ٹٹرے اودے جنازے دے اعلان ہوندے ایڈی کوئی امت مصطفیٰ ستائی آئی محمد دی وصیت کر کے آدی بیٹھی یا علی غسلنی باللیل یا علی منت کرے نیا غسل مینو راتی دے رو کے آدی بیٹھی یا علی میری دوجی وصیت کفنی باللیل کفن راتی پواویں تیجی وصیت کر کے آدی یا علی منت لاوے صلاتی باللیل میرا جنازہ راتی پڑھے میرے جنازہ دا اعلان نہ کراوے میں ڈاڑھی ڈری ہوئی ہاں چوتھا کوئی ایڈا لرد بھرا جملہ کہہ دیا علی غسل راتی دے وے کفن راتی دے وے جنازہ دا اعلان نہ کراوے دفن راتی کرے قبر دا نشان نہ بناوے میں خالی والہی بیو دی قبر تی آئی بیچھے رو رو کے آدھی بیچھے نبیان دا سلطان بابا جڑے دروازے تے رک کے اجازت منگدا ہے او دروازہ جل گئی آدھی بیٹھے بابا آدھی رہیا تہاڈے نبی دی دیا مسلمان حیا نہیں کیتا آدھی بیٹھے بابا کلی نہ گئی میرے نال علی وی آئی میرے نال حسنین وی آئے آدھی بابا مسجد بھری ہوئی آئی بابا لوگاں دا رش بہت زیادہ مسلمان کرسیاں تے بیٹھے ہیں میں کھڑی رہ گئی آدھی بیٹھے او نبیاں دا سلطان بابا دے گوائی میں تیری صدیقہ سامنے کئی گھنٹے کھڑی رہی آدھی بیٹھے بابا تو دادا صدیق آئے بھرے مجمع جاتے رہے نو مسئلے تو بھول گئی اما بعدو فقط قال امام الموصل قادم علیہ السلام لَيْسَ مِنْ شِيَتِنَا مَنْ لَمْ يُحَاسِبْ نَفْسَهُ كُلَّ يَوْمَ صَلَوَا بار دیگر باوازِ بلند صلوات دعا ہے کہ خالقِ لَمْ يَذَلْ وَلَا يَذَلْ بَانِيَانْ دَسَّفِ عَذَاوِ چَایَا تُسَ مومنین مرد و مستورات دا اس مقام تے ٹر رایا واجب الاحترام علماء کرام دا پڑھیا اور میرے بعد واجب الاحترام علماء کرام جو پرسن کریم اللہ انہاں دی عبادت اپنی بارگاہ اچ قبول و منظور فرماوے
رحمان اللہ اس ذکر امام حسین دے صدقے تو سب تمام حاضرین دے جتنے بھی عزیز و اقارب اس جہان فانی تو رحلت کر گئے مالک اللہ انہاں دے درجات بلند فرماوے. کریم اللہ عزت محمد و آل محمد دے صدقہ اس امام بارگاہ نو تا قیام امام مہدی علیہ السلام آباد و شاد فرماوے. جتنے بھی بانیان اس جہان فانی تو اس مجلس آزاد بانیان شمار ہوندے ہیں یا امام بارگاہ دے بانیان چو شمار ہوندے ہیں، اگر دنیا تو چلے گئے تو کریم اللہ انہاں دیاں قبراں تے رحمتاں دا نزول فرما، اگر زندہ ہیں تو کریم اللہ انہاں دی توفیقات خیر وچ اضافہ فرما. رحمان اللہ اس علاقہ دے تمام مومنین نو اپنی حفظ و امان نصیب فرما، بالخصوص زائرین امام حسین علیہ السلام جڑے پیدل سفر تے روانہ ہو چکے، کریم اللہ انہاں دی خود حفاظت فرما. رحمان اللہ اس علاقہ دی جتنی بھی ماتمی سکتیں دعا خان، کریم اللہ تمام دی توفیقات خیر وچ اضافہ فرما. رحمان اللہ یوسف زہرا حجت دوران صاحب العصر و زمان دے ظہور وچ تاجیل فرما، کریم اللہ با وقت ظہور امام مہدی علیہ السلام ساڈا شمار انصاران امام مہدی اچ فرما. انہ تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات، حمد و ثنا ہے اس کریم اللہ دی کہ جس مالک نے محمد و آل محمد دے صدقے اس کائنات نو خلق کیتا، کچھ نہائی تے اس مالک اللہ نے کچھ بنایا. فخریہ انداز چ مالک اللہ ارشاد پیا فرمائندا، یا ملائکتی و یا سکان سماواتی انما خلقت السماء مبنية ولا ارضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري الا في محبة هؤلاء الخمسة. شامیان بنایا زمین دا فرش میں نہیں بچھایا، سمندراں نو روانی میں نہیں دتی، درخت میں نہیں بنائے، چند نو روشنی میں نہیں دتی، سورج نو روشنی میں نہیں دتی، ستارے نو روشنی میں نہیں دتی، جو کچھ بھی کیتا ہے میں انہاں پنجاں دی محبت وچ کیتا میں جڑے چادر دے تلے. فقال جبرائیل، یا رب ومن تحت القسا. جبرائیل تعجبانہ انداز پوچھتا ہے، کریم اللہ اس چادر دے تلے ہند کون؟ آواز قدرت آئی، ہم فاطمہ تو و ابوہا و بعلوہا و بنوہا، اے میری کنیز خاص فاطمہ ہے، اس دا بابا محمد ہے، اس دا شوہر علی ابن ابی طالب ہے، اور اس دے دو شہزادے حسنین شریفین. اے جبریل امین، تو معصوم الخطا فرشتہ ہیں، کیا تو محمد مصطفیٰ دے کول پہلی بھئی غار حرا وچ لے آمن والا تو نہیں؟ جبریل اکسی جی میں ہاں. اے جبریل امین، جد علی ابن ابی طالب دی میدان جنگ وچ تلوار ترٹی آئی، تلوار لے کے تے لا فتح الا علی لا سیف الا ذوالفقار دا قصیدہ پڑھن والا تو جبریل نہیں؟ جبریل اکسی جی میں ہاں. کیا سیدہ زہرا دیاں چکیاں تے نہیں چلائیاں؟ جی میں چلائیاں. کیا دروازہ بطول تے درزی بن کے آنا خیات الحسنین دیاں صدامہ دیون والا تو نہیں؟ جبریل اکسی جی میں ہاں. جبریل وقت ماجرہ کیا ہے، محمد کول بھی گی ہے، علی کول بھی گی ہے، زہرا نوی ڈٹھائی، حسن و حسین نوی ڈٹھائی، اس دے باوجود تعجب کر کے پوچھ رہی ہیں، یا رب ومن تحت القسا، کریم اللہ چادر تلے ہن کون؟ جبریل امین مسکرا کے آکسی، اے بندہ خدا، جد محمد کو لگیا محمد نو اکلا ڈٹھے، شاید امامے تو ڈرے بیٹھے ہو.
जिब्रील अक्सी मुहम्मद को वही लेके गया तो मुहम्मद नु अकला डिठा है, अली को तलवार लेके गया, अली नु अकला डिठा है, जहरा दियां चकियां चलाईयां तो सैयदा नु अकला डिठा है, हसनैन दा दर्जी बन के गया तो हसनैन नु अकला अकला डिठा है। हुण ये पंज नूर हो गए ने जमा, इन्हां दा नूर इतना नूरानी हो गया है, इन्हां च मैनू पता नहीं लगता पिया मुहम्मद कौन है, अली कौन है, फातिमा कौन है और हसन हुसैन कौन है। एहसान है न उस करीम अल्लाह दे के जिस अल्लाह ने असन खल्क करण तो बाद मवद्दत तो मोहब्बत अहले बैत दिल च वसावण दी तौफीक और ताकत अदा की थी। तेरा ते मेरा कोई कमाल नहीं है, उस करीम का करम है कि ऐसा मुहम्मद वाले मुहम्मद दे हुबदार हैं। इंसान का कोई कमाल नहीं, मत इंसान फखर चाके जी मैं हाँ तो आजादारी हो सकती है, जे मैं नहीं तो आजादारी नहीं हो सकती, ना मेरा अजीज मेरा बुजुर्ग मेरा भाई, अगर आजादारी है तो तेरा वजूद बाकी है, तेरी वजह तो आजादारी बाकी नहीं, तू आजादारी की वजह तो बाकी है। उस करीम अल्लाह का लख एहसान है, जेड़ा आलमीन का रब है, रहमान भी है ते रहीम भी है, वो मालिक कुल जहान है, दोहां जहाना दा मालिक है, ओनू किसे कोलो मशवरा लवण दी जरूरत नहीं, कहनो भूखा रखे तो अल्लाह कोलो कोई पूछ नहीं सकता जे इनू इम्तिहान च क्यों मुबतला कीती, कहनो फरावानी नाल रिज़्क च देवे तो मालिक अल्लाह कोलो पूछ कोई नहीं सकता। ये हुण सैलाब दे दिन रहन बारिशां दियां रहन, कहने च हिम्मत है करीम अल्लाह जनूबी पंजाब नू फना कर छोड़े ते शुमाली पंजाब बचा छोड़े, कोई ए जड़ा अल्लाह कोलो सवाल करे। ओ मालिक अल्लाह फरमा रहा वा हुवल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम सुम्मा इलैहि तुरजऊन, ओ अल्लाह जिसने तेनु जिंदगी दी यानी तेनु खलक की तो सवत तेरी रोजी का इंतजाम की तो सवत तेनु मौत देसी बात दोबारा उठैसी ते पलट के असा मैणा ही उसे अल्लाह दी बारगाह च। मालिक अल्लाह फरमा रहा हे कोई मेरे इलावा जड़ा तेरिया दुआवां नु इस्तेजाबत दी हद तक ले जावे, कोई है जड़ा तेनु मेरे इलावा रिज़्क़ देवन वाला होवे, कोई है अगर तू तो मरीज होवे ते मेरे इलावा कोई तेनु शिफा च देवे, कोई है अगर मेरे इलावा तेनु औलाद देवन वाला, बेटे देवा मेरी मर्जी, बेटियां देवा मेरी मर्जी, बांझ रखा मेरी मर्जी, जोड़े जोड़े दे छोड़ा मेरी मर्जी, क्योंकि वो आला कुल्ले शैन कदीर जात है, वो कुदरत रखता है, दुआ जहाना ते ओदी हकूमत है, ओदे कोलो पुछण दसण वाला कोई नहीं। रहमान इतना है, अगर कोई रब मने तामी रिज्क देंदा है, कोई रब ना मने तामी रिज्क देंदा है, कोई वाहदा उला शरीक मने तामी रिज्क देंदा है, कोई अल्लाह दा शरीक चा बनावे तामी रिज्क देंदा है। रहमान इतना है, इतना रहमान है जे रात दी तारीकी च दरख्तां दियां टहनियां ते बैठे होए फिरंदियां नूं ढाण नहीं देंदा। कादिर मुतलक इतना है जे समंदर दी तहे च पत्थर दे आधे च कीड़े तक रिज़्क़ पहुंचावण ते कुदरत रखण वाला अल्लाह मुहम्मद ओ आले मुहम्मद दा खालिक तेरा ते मेरा खालिक। ओ अल्लाह पिया फरमांदा है हजरत इंसान याद रख मेरे इलावा ना कोई खालिक है, ना कोई मालिक है, ना कोई राज़िक है, और ना ही मेरे इलावा कैनो मौत ओ हयात ते कुदरत है। मैं आला कुल्ले शैन कदीर जात हां, अदउनी अस्तजिब लकुम, मेरे कोलो मांग तेरिया दुआवां नु कबूल करण वाला मैं हां। अल्लाह रब्बुल इज्जत ने जनाबे आदम अलैहिस्सलाम दा जदा पुतला तैयार कीता मट्टी दे नाल पुतला बन गया, बस अल्लाह ने अपनी कुदरत कामला दे जरिए रूह पाई,
جناب آدم نے انگڑائی لئی، جناب آدم نے عرش دی سجی سائڈ تے ڈٹھا، کچھ انوار نظر آئے، جناب آدم نے پوچھا یا رب حل خلق تا قبلی من التین، او میرا کریم اللہ کیا میرے تی پہلے مٹی چ کوئی مخلوق بنائی ائی؟ آواز قدرت ہے لا یا آدم، آدم مٹی چ تانی مو بنائی؟ جناب آدم مسکرا کے فرمائیں من الذین هؤلاء يرکعون ويسجدون يسبحون ويهللون، اے کون ہیں جڑے شکل و شباہت چ میرے ترن تسبیح وی کردے پین، رکوع وی کردے پین، تحلیل وی کردے پین، تکبیر وی کردے پین؟ آواز قدرت ہے آدم هؤلاء اولادکم لو لا هم لما خلقتک، آدم ای ہت تیری اولاد ہے، اگر انہاں نہ بناونا ہوندا تیرا وجود ہی خلق نہ کر رہا، انہاں نہ بناونا ہوندا تیرا وجود ہی خلق نہ کرنا، رحمان اللہ انہاں دا تعارف کرانا۔ آواز قدرت ہے انا المحمود و ھذا محمد، انا الاعلی و ھذا علی، انا فاطر السماوات والارض و ھذه فاطمۃ الزہرا، انا المحسن و ھذا الحسن، انا قدیم الاحسان و ھذا حسین علیہ السلام۔ اے آدم جدائی دنیا چ کوئی پریشانی بنی، کوئی دکھ تکلیف بنی، انہاں پنجاں دی محبت دا مینوں واسطہ دے وے، انہاں دی عظمت دا واسطہ دے وے، میں تیری ہر مشکل آسان کر دے سا۔ او کریم اللہ، ہر چیز تے قدرت رکھن والا اللہ، او فرما رہا ہے کہ میرا محمد، اگر لوگ تیرے کولو پوچھن نہ جے تیرا رب کہیں جی آئے، تیرا خالق کی ہو جی آئے، انہاں نو آکھیں کل آکھیں ہو واللہ ہو آہد، او اللہ اکلا ہے۔ طلباء اور علماء کرام موجود ہیں، او اللہ اکلا ہے۔ اللہ رب العزت نے اپنی ذات واسطے لفظ اور صیغہ بھی ایسا چنے ہے جس سے کسی نہ جن دی مداخلت ہے نہ کسی انسان دی مداخلت ہے۔ احادیث یہ دی نہ تسلیہ بن سکتی ہے اور نہ ہی تصغیر بن سکتی ہے۔ مالک اللہ فرما رہا ہے کہ میرا محمد انہاں نو آکھیں اللہ اکلا ہے، اللہ الصمد و بے نیاز ہے، اس نو کسے نال مشورہ کرن دی ضرورت نہیں، او دے کول کوئی نہیں پوچھ سکدا، تے نہ اللہ کہے کول پوچھدا ہے کہ اینو رزق دیواں تے اینو نہ دیواں، اے دے اولاد وداواں تے اے دو بانج رکھاں۔ او مالک اللہ علی کل شیء قدیر ذات ہے، بر محمد والے محمد صلوات۔ او اتنا کریم ہے، لم یلد ولم یولد، نہ اس دی کوئی اولاد ہے نہ او کسے دی اولاد ہے، ولم یکن لہ کفواً احد، او اتنا بے مثل و بے مثال ہے جے او دی برابری دی کوئی نہیں، او دی کف بھی کوئی نہیں۔ اتنا کریم اللہ، میرا مالک انسان نو کیوں بنایا؟ مالک اللہ فرمائندا ہے خلقت الجن والانس الا ليعبدون، میں جنت انساناں نو بنایا تو فقط اور فقط اپنی عبادت واسطے بنایا۔ کریم اللہ محتاج ہے ساری عبادت دا، مالک اللہ فرمائندا ہے اللہ الصمد، میں بے نیاز ہوں، مینو تیری عبادت دی لوڑ نہیں۔ کریم اللہ وط عبادت دا حکم کیوں دیتا ہے؟ رحمان اللہ فرمائندا ہے اگر میری نعمتاں دا شکریہ ادا کرے سیں تے میں تیری نعمتاں دے وچ تیری اضافہ کریندا ویساں، تینوں رزق وسیع دے ساں، اولاد دے ساں، اچھا اخلاق دے ساں، اچھی بیوی دے ساں، اچھے دوست دے ساں۔ اگر میری نعمتاں دا کفران کرے سیں تے وط جان لے میں جتھے رحمان ہاں اوتھے قہار وی ہاں۔ مالک اللہ فرمائندا ہے میری رحمت میرے غضب تو اگے اگے چلدی ہے، اگر کوئی بندہ میری رحمت دا مستحق نہ بن سکے تب تے میرے قہر دے غلبے چ آوے۔ میرے واجب الاحترام بزرگان ملت تشیع، جواناں ملت جعفریہ، میں تواڈے سامنے امام موسیٰ کاظم علیہ السلام دا ایک فرمان پیش کیتا ہے جس دے وچ فرزند رسول ارشاد فرما رہے ہیں کہ او قطن ساڈا شیعہ ہو ہی نہیں سکدا جڑا روزانہ اپنا محاسبہ نہ کرے، اپنا حساب و کتاب نہ کرے۔ کیسا حساب و کتاب؟
रोजाना बिस्तर आराम ते समण तू पहले अपना जहन सुबह दी नमाज तू लेके ते इशा दी नमाज तक दौड़ावे के अल्लाह दी फरमा बरदारी कितनी की थी, ना फरमानी कितनी की थी, हलाल कितना कमाया, हराम कितना कमाया, सूद कितनी खादी है, यतीम दा हक कितना खादा है, ते यतीम दा हक अदा कितना कीता है, मजलूम ते जुल्म कितना कीता है, ते मजलूम दा साथ कितना दिता है। कौड़िया गल मेरी ये गारंटी है, मैं थोड़े को मुहर्रम भी पढ़ गया तो मैं कभी नहीं आख्या भाई नारा मार या सलवात पढ़ या ए आप ते ओ आप। जिंदा दिल करे सी अगर कोई गल चंगी लगी तो इबादत कर ले सी, जे अगर चंगी ना लगी तो दी अपनी किस्मत। अल हक मुर्रन वलो कान दुर्रा, हक हमेशा कड़वा अगर चे दुर्रे ना या भी क्यों ना हो, हक बहु घट लोग बर्दाश्त करे। इसे हक दी वजह तू तो इमाम हुसैन को काफी सारे लोग छोड़ गए। इमाम हुसैन अलैहिस्सलाम मैंने दो हवाले मिले कि इमाम अली मकाम ने फरमान मदीने दे विच भी ये खुतबा अदा किया है और मकाम सालबिया ते भी ये खुतबा पढ़िया ने। इमाम फरमा रहे अन्नास अबीद दुनिया वदीन लाएक अला अलसिनते हैं, लोग दुनिया परस्त हैं, दुनिया के पुजारी हैं, दुनियादार हैं, दीन फकत और फकत इन्होंने जबाना का चस्का है। यहूतून मदरत माएशम, जब तक जमीन इन्होंने अनाज दे दिए, बैंक इन्होंने मुनाफा दे दें, इन्हों हर पास दौलत मिलती है, उस वक्त तक ता दिन अस दीनदार हैं। फाइजा मोहे सुबिल बला कल्लत दयानून, जदा अल्लाह अपने मामलात दे विच इन्हां लोगों की अजमाइश करेंदा है तबत दीनदार थोड़े जे बच होए, दीनदार थोड़े जे बच होए। दस्तार के इस पेज की तहकीक है लाजिम। मेरे सिर पर जरा अमाम है ना, कुछ मैं अपने अहबाब के मुतलक भी गल करना चाहना। हर बंदा जरा सिर पर अमामा करके ते दोष अपनी ते अबा कबा रख के आवने उसके मुतलक आदियाँ, दस्तार के हर पेज की तहकीक है लाजिम। हर साहेब दस्तार मुअज्ज़िज़ नहीं होता, हर मिंबर ते अबा कबा आला आवंजना वो आलिम दी परख कर, उस नाल मामलात कर, उस दे नाल लेन देन कर, पता चल वैसी कि केड़े खूह विच निकलिया ते कितने पानी विच तरदा वधा है। इमाम हुसैन अलैहिस्सलाम इसे अपने खुतबे दे नाल एक होर खुतबा इरशाद फरमाइंदे ने, उस दे चंद कलिमात कुछ इस तरह हैं। मा मिनकुम यसबिरु अला ज़र्बे सियूफ वतानिल असिन्ना, कौन है जरा तुहाड़े चू तलवारां दियां ज़र्बां बर्दाश्त कर सके, नेज़े दियां अनियां बर्दाश्त कर सके। अगर तलवारां दियां ज़र्बां भी बर्दाश्त करन दी ताकत है, नेज़े दियां अनियां भी बर्दाश्त करन दी ताकत है, फल यकुम माना उसनु मैं हुसैन इबन अली आख रहा कि मेरे नाल रल के क्याम करे। वा इल्ला यंसरिफ, अगर तलवारां भी बर्दाश्त नहीं कर सकता, नेज़े दियां अनियां भी बर्दाश्त नहीं कर सकता, तब तो उसनु हुसैन इबन अली दे नाल हुसैन इब्ने अली दे नाल आवण दी जरूरत भी नहीं। मैं अपने गुफ्तगू नूं खत्म करना चाहना फकत इमाम अली मकाम जदा दरबार दे विच मदीना मुनव्वरा दे विच हाकिम ने सड़िया ते इमाम अली मकाम गए और इमाम ने उत्थे दो शख्सियतां दा तारुफ कराया। जदा बैयत मंगी गई है दो शख्सियतां दा तारुफ कराया, अपना तारुफ कराया ने कि असा रिसालत दी कान है, नबूवत साढ़े घराने ते, कुरान साढ़े घराने च है, जिबरील साढ़े दरवाजे ते आंदा रही है। अपना मुख्तसर दिए इमाम ने तारुफ कराया, उस दे नाल ही मद्दे मुकाबिल शख्सियत जिन्हां दे वास्ते बैयत मंगी जा रही है उन्हां दा भी तारुफ कराया।
یزیدن رجلن فاسقن فاجرن تارق الصلات شارق الخمر، یزید فاسق ہے فاجر ہے نماز نو چھوڑن والا ہے شرابی ہے علل اعلان فسق و فجور کرن والا ہے مومنین نو قتل کرن والا ہے یعنی نفس محترمہ نو قتل کرن والا ہے۔ جملے تے توجہ کرنی، امام جملے ادا کر کے اس دا تعارف کرا کے فقط اور فقط دو جملے آکھن کہ مثلی لا یبایعو مثلا، کہ میرے جیسا یزید جیسے دی بیعت نہیں کر سکتا۔ میرے بزرگ محترم، میں زیادہ دیر انتظار بھی نہ کر رہا ہوں، فقط دو چار کلمات اسے دی تشریح کر کے تہاڈے گوش گزار کر کے تے زمتا تمام کر سا۔ امام دے کلمات پوری تاریخ دا مطالعہ کر، کدا ہی نہ مل سن کہ امام نے آکھے ہوئے کہ میں حسین یزید دی بیعت نہیں کریں دا، کدے نہ مل سن۔ جتھے مل سی مثلی لا یبایعو مثلا، میرے جیسا یزید جیسے دی بیعت نہیں کر سکتا۔ امام حسین نماز دے پابند، زکات دے پابند، نہی عن المنکر کرن والے، امر بالمعروف کرن والے، جہاد فی سبیل اللہ کرن والے، حج دی ادائیگی کرن والے، اللہ نو وحدہ لا شریک منن والے، محمد نو آخری نبی تے اللہ دا بندہ اور رسول منن والے، علی ابن ابی طالب تو لے کے باقی اولاد تک تعارف کرایا کہ یہ امام حق ہیں۔ توجہ ہے، مثلی یعنی جس بندے چ یہ عادات پائی ویسے، نمازی ہو سی، روزے دار ہو سی، حج واجب ہو گئے تو ادا کرے سی، زکات واجب ہو گئی تو دے سی، خمس واجب ہو گیا تو دے سی، جہاد فی سبیل اللہ کرے سی، تولا اور تبرہ بھی کرے سی، امر بالمعروف اور نہی عن المنکر بھی کرے سی، اگر اے صفات اس بندے چ پائی ویندی ہیں تو وہ یزید جیسے دی بیعت نہیں کر سکتا۔ کون ہے یزید جیسا؟ امام آخرن یزید تارق الصلات ہے، یعنی جڑا نماز نہ پڑھ سی، امام واضح طور تے آخرن او یزید دیاں صفچ موجود ہے، جڑا شراب پی سی او یزید دیاں صفچ موجود ہے، جڑا گالم گلوچ کر سی یزید دیاں صفچ موجود ہے، جڑا قرآن و وحی دا انکار کرے سی یزید دیاں صفچ موجود ہے، جڑا نفس محترمہ نو مومن نو بلا جرم قتل کرے سی او یزید دیاں صفچ موجود ہے۔ اور امام آخرن فقط آج تک نہیں کہ مدینہ دے اندر نہیں، جب تک حسینیت ہے اور کلمہ محمد رسول اللہ ہے اور قیامت دا سورج طلوع ہومن تک میرے جیسا شریف و نفس یزید جیسے کمینے دی بیعت کدے ہی نہیں کر سکتا۔ ہن میں اپنے آپ نو ویکھاں، میں دائز امام حسین علیہ السلام، یونیورسٹی امام حسین علیہ السلام دے دائز تے تا آ گیا، آیا میں نماز دا پابند ہاں؟ کدے میں تارک و سلاح تا نہیں؟ کدے میں روزہ تا نہیں چھوڑیا؟ با امر مجبوری تو چھوٹ ہوئے میں، جان بوجھ کے صحت مند ہومن دے باوجود روزہ تا نہیں چھوڑیا، کسی مظلوم دا حق تا غصب نہیں کیتا، بہن دی جائیداد غصب تا نہیں کیتی بیٹھا۔ بڑا افسوس ہوندا ہے جلے ممبر امام حسین تو جملہ بولے ہوئے لے، پوتر جائیداد دیوارس تے دھی منجی دیوارس، ابتداءن تو مقدمہ سید زہرا سلام اللہ علیہا نو ختم کرنا چاہنا ہے۔ جتھے پوتر دا حق ہے اتھے دھی دا بھی حق ہے۔ اگر تو آکھے نا جے پوتر جائیداد دے وارث تے دھی منجی دی وارث، تے جناب سیدہ نو میری ہزار دفعہ توبہ، ہزار دفعہ توبہ، کروڑ ہاں مرتبہ توبہ، نعوذ باللہ من ذالک، تو جناب سیدہ سلام اللہ علیہا نو جھوٹا آخری شیعہ دین دی قدر کیتی کر، تیرا دین تے لگا کچھ نہیں، علی و بطول دا بچیا کچھ نہیں۔ اکیٹ ہجری مہمان مرا کے، نادان کوہا کے، حسین جیسے برا دی لاش دی پامالی ویکھ کے، دین اور الفت حسین اچ پا لے اس زیور۔ بزرگوں میں زیور آکھیں،
سجاد نو ملیاں لوہے دیاں کڑیاں تے آلیاں نو مل گئیاں رسیاں اللہ جانے کیویں پائیس کیویں ہوئی ہے محمل تے سوار چناں دے قریب رہن والے لوگو محمل اس نو آدن اٹھ دی کنڈ تے ہووے پلان پلان تے ہووے کچاوا کچاوے تے لگوے ہووے پردہ جڑے محمل علی دی دھی نو ملن نہ اٹھ دی کنڈ تے نہ پلان آئی نہ کچاوا آئی نہ پردہ آئی رسن بستا علی دی دھی ہو گئی محمل تے سوار حق بندا مرد مارے گئے ہیں مستورات نو پردے نال با حفاظت محمل چا دیوے نا تے مدینے چا پہنچاوے نا انہ کمینیاں کیا کیتا ہے ادھے غریب کربلا تے آخری ضرب چلیے ادھو صدا بلند ہوئیے لوٹ لو انہاں دا ریحا کوئی نہیں کوئی ایڈی پیاری ایس نہ چادر علی دی دینو شمر خود روایت کردا ہے میں نیزے نال لہاوڑ دی کوشش کیتی ہے علی دی دھی اپنی چادر نو دوواں ہتھاں نال قابو کیتا ہے کمینہ دا میں چادر وچ ہاتھ پایا ہے علی دی دھی آپ دے چھکیندی ہے میں آپ دے چھکیندا ہے ظالما دا جدا میں چادر لوٹ لئیے نا ہتھاں دا پردہ بنا کے چند قدم میرے پیچھے پیچھے ٹر دیا یہ تے رو رو کے آدھی یہ گل آئی کمینہ حیا کر میری ماں زہرا ہے میری ماں دا جنازہ آدھ رات نو چوے ہے میں ڈاڑھی پردے دارا ہو گئی سوار انہاں ظالماں کیا کیتا ہے اتھو گزارے نے جتھے بیراماں تے پتراں دے لاشے پیا اس ہو گئی سوار آ گئی مقتل وچ سید عبدالرزاق مکرم لکھدا ہے معاملہ گوڈیاں لائیاں نا علی دی دھی لہ پئی سید عالم دین لکھدا ہے عباس گھوڑے دی دین تو سوکھا لتھا ہے تے علی دی دھی محمل تو اوکھی میں سوال کرے نا سید زادہ عباس سوکھا کیویں لتھا ہے تے آلیہ اوکھی کیویں علم جواب وچ لکھدا ہے عباس مردا گھوڑے تے چڑھنا وی جاندا تے لہنا وی جاندا علی دی دھی بن پلانے معاملہ تے کدائی سوار ہوئی آئی لہ پئی نظرت یمینن و نظرت شمالا سجے ڈٹھا اس تے کھبے ڈٹھ حقل مار کے آدھیو حسین ویر بین ملن آئی آئی پتھر تیر تے تلواراں دے وار تنو اولے اولے آواز پیاں دیے او خطی الیہ الیہ زینب بین میں ایتھے ستا ہویا تاجو پہ کریں دے او پتھر تیر تے تلوار کیویں کوئی نیزہ مریں دا کوئی تلوار مریں دا کوئی تیر مریں دا کوئی پتھر مریں دا جہاں دا واسنا چل دا زخمہ تے گرم ریت سٹیں دا امام محمد باقر علیہ السلام فرمائیں دے ایک ہزار نو سو پنجا زخم آئی باب حسین دے جسم انچ آکھاں جے سجے دی ہوا کھبے پئی گزر دی آئی تے کھبے دی ہوا سجے لہ پئی جدا سنیس بھرا دی آواز قریب آئیے بو اوکھے پتھر تے تیر تلواراں دے ٹکڑے ہٹائیس ترائے وین کیتیس کٹیوں یا رگا تے جے ہاتھ لگے پہلا وین کر کے آدھے آخی اورے دو آنو قبل و وجہات حسین ویر بین دا دلا تیرا مو چمیا تیرا سار نال کوئی نہیں دو جو وین کر کے آدھے آخی قبل و یدائک بین دا دلا تیرا ہاتھ چمیا تیری انگل نال کوئی نہیں تری جوائن کی تیس اخی ارید و نو قبل و صدرات بین دا دلا تیرا سینہ چمیا
मैनू तो पता ही नहीं लगता सीने दिया हड्डियां केड़ी हैं, कंड दिया हड्डियां केड़ी हैं, रो रो के आधी बैठी बैठ नाल बोले कोई शाम सुनी दी पई। अल्लाह अल्लाह